اجے نہیں سمجھے؟ ادھر دیکھو، فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ فِي الْكَافِرِينَ عَدَدًا ثُمَّ بَعَثْنَاهُمْ لِنَعْلَمَ أَيُّ الْحِزْبَيْنِ أَحْصَىٰ لِمَا لَبِثُوا أَمَدًا۔ میرے بھائی ادھر دیکھ، نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى۔ اجے نہیں گئے؟ سمجھ آئی تو اگے آؤ، سنو قرآن۔ کلیجے ٹھار لو، اج سینے ٹھار لو، آوازاں ہوندیاں نے۔ مولا فرماندے نے وَرَبَطْنَا عَلَىٰ قُلُوبِهِمْ إِذْ قَامُوا فَقَالُوا رَبُّنَا رَبُّ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ لَن نَّدْعُوَ مِن دُونِهِ إِلَٰهًا لَّقَدْ قُلْنَا إِذًا شَطَطًا۔ اگلی گل سننے والی دے، ہاؤلائے اور دیکھو، ہاؤلائے قوم اتخذوا من دونہ آلہۃ۔ یہ پتہ لگا ٹبر ادو بھی ہے سی، وہ یہ ٹبر ایک قبر پرستاں دا، پیر پرستاں دا، ایک قبر پرستاں دا، پیر پرستاں دا ٹبر ادو بھی ہے سی۔ اب دیکھو نا آندے کی نے، ہاؤلائے قوم اتخذوا من دونہ آلہۃ لولا یأتون علیہم بسلطان بین فمن اظلم ممن افترى علی اللہ کذبا۔ دیکھو بادشاہ دتیا نوس دا نا ہے، انج کر کے اگ بال دیندا ہے، ایک پاسے بت کھڑا کر دیندا ہے، اعلان کردا ہے کہ جڑا بت نو سجدہ کرے گا، میرے خدا نو پوجے گا، او تے بچ جائے گا، تے جڑا انکار کرے گا اگ وچ سٹ کے ساڑ دیواں گا۔ او جڑا اوندا ڈردا سجدہ کردا سجدہ کردا او اگے ہی ٹکے سن کرن والے، پر وچ کچھ اہل حدیث بھی سن۔ اچھی بولو کون سن؟ اہل حدیث بھی سن، ولیاں دی جماعت۔ مینوں کئی آندے نے اے یزدانی ولی نہیں مندا، او کعبہ دے رب دی قسم، ولیاں دی جُتی دی خاک، یزدانی دی اکھاں دا سرما، ولیاں دیاں جُتیاں میرے سر دے تاج جے، میں ولیاں نو تے مننا وا۔ او کیوں مننا وا؟ کہ ولی تے ہوندا ہی اہل حدیث ہے، اس واسطے کہ کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا کہ ولی مشرک نہیں ہوندا، مشرک ولی نہیں ہوندا، اور بدعتی ولی نہیں ہوندا، مشرک ولی نہیں ہوندا، بدعتی ولی نہیں ہوندا۔ جدوں مشرک تے بدعتی ولی نہیں ہوندا تو پھر اہل حدیث ہی ہو سکتا ہے۔ پروانے ہو او ولیاں انکار کر دیتا اہل حدیثاں نے، اس وقت یہ انکار کر دیتا اساں سجدہ نہیں کرنا، شہروں نکل جاندے نے، اگے غار آ جاندی ہے، او دے وچ دوپہر لگی ہے نا موقع پا کے او دے وچ چلے جاندے نے تے رب انہاں نوں سوا دیندا ہے، انہاں تے نیند تاری کر دیندا ہے، انج سواندا اپنے ولیاں نوں پیار نہ۔ فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ فِي الْكَهْفِ سِنِينَ عَدَدًا۔ جویں ماں اپنے چھوٹے جے بچے نو تھاپڑ کے سواندی ہے، اللہ کا
کا سوندا ایویں رب اپنے ولیاں نو سواندا پیا تھاپڑ تھاپڑ کے دیکھو نا قرآن دے فضربنا علی آذانہم فی الکہف سنین عددا خدا دی قسم ولیاں نو سوان دیتا اچھی بولو ولیاں نو کنا چر سوایا ہی ربا فرمایا یزدانی 2-4 دن نہیں 2-4 سال نہیں اللہ کنا کو سوایا ہی فرمایا میرا قرآن خلاصے کھولن لگا ہے اگلا رکوع کر لو والا بے صوفی کافہم ثلاث مئات سنین وازدادوا 9 اللہ میں تیرے قرآن تو صدقے سال نہیں 10 سال نہیں 20 سال نہیں 100 سال نہیں 309 سال ولی ستے ہی رہے اب بولو کنے سو سال 309 سال ولی ستے ہی رہے نے تے 309 سال دے بعد اپنے ولیاں نو اللہ جگاندا ہے تے آپس وچ گلاں کردے نے اوے کنے کو چیر ایتھے رہے ہو کنا کو چر ستے رہے ہو تے آپس وچ ایک دوجے نو آندے نے لبسنا قالو لبسنا یومن او بعد یوم اے دے قرآن دے ولی 309 سال ستے رہنے تو اٹھ کے آندے نے ایک آندا اے ایویں نہ 2-3 گھنٹے ستے ہیں دوجا آندا نہیں 5-6 گھنٹے ستے ہیں ایک آندا نہیں دیہاڑی کو ستے ہیں پتہ لگا رب دے ولیاں نو اپنے سون دا بھی پتہ ہوندا گج کے نہیں بولدے تسی ڈردے نا تھانے تے میں ہی جانا کیس میرے تے ہونا ہے خنجر مینو پینے نے ڈردے تسی ہو بولو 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 رب دے ولیاں ستیاں نو بھی پتہ ہوندا ستے ولی نو اپنے حالات دا تے باہر دے حالات دا پتہ ہوندا ویکھ لو قرآن دے 12-15واں زبان حبیب الرحمان ہے کلام رحمان ہے بیان میاں رحمان دا بیان قرآن دا زبان حبیب الرحمان دی ہے تقدیر علامہ یزدانی قرآن و سنت